ویڈیو شروع کرنا جی، بڑی مزیدار ویڈیو ہے۔ اس طرح تہاں واسطے مختلف کنٹریاں نے ویزے لے کے آؤنے آں، نارمل ڈیمانڈ نے ویزے لے کے آؤنے آں، کمپنیاں نے ویزے لے کے آؤنے آں۔ تے اج وی بہت ہی اچھی کمپنی نے ویزے، سعودی عرب نے بہت ہی اچھی کمپنی نے ویزے لے کے آئے آں۔ بار بار میں تہانوں کہہ رہیا کہ ایہو جیہے اچھے موقعے، ویلڈ موقعے ہتھاں چوں نہ گنوایا کرو، کیونکہ بہت ہی سستے ویزے، بہت ہی کمپنیاں نے، اچھیاں کمپنیاں نے ویزے لے کے آنے آں۔ تے اج وی بہت ہی اچھی کمپنی نے ویزے لے کے آ چکے آں۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الہادی ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے آں۔ تے سانوں چاہیدے نیں اس کمپنی دے اندر ٹرالا ڈرائیور، ٹرک ٹرالا ڈرائیور، ٹھیک ہے، جنہاں نا پاکستانی لائسنس بنیا یا جنہاں نا پاکستانی لائسنس نہیں بنیا، ٹھیک ہے، جنہاں نا پاکستانی لائسنس نہیں بنیا، او ٹرالا چلانا جاننے ہون، او وی رابطہ کر سکنے۔ جنہاں نا لائسنس بنیا وا، او وی میرے جان ساڈے نال رابطہ کر سکنے۔ اساں نمبر ہر ویڈیو چ موجود ہے، میرا واٹس ایپ نمبر، میرا پرسنل نمبر ہر ویڈیو چ موجود ہے۔ جے تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے، منتھلی پلس ٹرپ ہے، ٹھیک ہے۔ عمر نی گل کیتی جائے تے عمر حد ہے 24 تا 45 سال، ٹھیک ہے۔ بار بار تہانوں کہنے آں کہ اساں ڈیلی بیسس تے پیکج لے کے آنے آں، ڈیلی بیسس تے سستے ویزے لے کے آنے آں۔ ایہو جیہاں موقعیاں توں، ایہو جیہاں کمپنیاں نے موقعیاں توں فائدہ چکیا کرو کہ ڈیلی بیسس تے اساں تہاں واسطے اچھے ویزے، کمپنیاں نے ویزے، ویلڈ ویزے، اک نمبر ویزا لے کے آنے آں، کمپنیاں ویزا لے کے آنے آں۔ ٹھیک ہے، تہانوں بار بار اساں دسنے آں کہ ساڈا کمپنی دا ویزا ہونا ہے، کمپنی نے سارے سسٹم ہوندے نیں، کمپنی توں باہر ساڈا کوئی سسٹم نہیں ہوندا۔ ٹھیک ہے، اساں جس بندے کی بھیجنے آں، کمپنی دے اندر بھیجنے آں، کمپنی توں باہر نہیں بھیجنے۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہے کہ اساں اتھوں بندہ بھیج دئیے تے اتھے کمپنی نہیں، نہیں۔ اساں جے کمپنی نہیں بھیجیا تے کمپنی وچ ہی جائے گا۔ کمپنی اک نمبر ہوئے گی، ویلڈ ہوئے گی، ویزا ساڈا ویلڈ ہوئے گا، اک نمبر ہوئے گا، اس نے کوئی دو نمبری نہیں، کوئی دھوکا فراڈ نہیں ہوندا۔ ٹھیک ہے جی، تے بار بار تہانوں کہنے آں کہ ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے ڈیلی بیسس تے تہاں واسطے سستے ویزے، کمپنیاں نے ویزے لے کے آنے آں۔ تے اج وی بہت ہی اچھی کمپنی، سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی لے کے آ چکے آں، الہادی ٹرانسپورٹ کمپنی، جتھے سانوں ٹرالا ڈرائیور ورکر نی بہت زیادہ تعداد وچ ضرورت ہے۔ پاکستانی جتنے وی حضرات ہیں، جنہاں نے پاکستانی لائسنس بنے یا جنہاں نے لائسنس نہیں بنے، او ساڈے نال رابطہ کر سکنے۔ جنہاں لائسنس نہیں بنے، انہاں ٹرالا چلانا ہونا۔ جے تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے۔ ٹھیک ہے، اساں بار بار تہانوں کہنے کہ ساڈا چینل سبسکرائب کر کے نو، کیونکہ اساں ڈیلی بیسس تے اک پیکج لے کے آنے آں، سستے پیکج لے کے، ڈیلی بیسس تے ویزے لے کے آنے آں، کیونکہ اساں ڈیلی بیسس تے ویڈیو لاندے آں جے۔ تے ساڈا چینل سبسکرائب کر کے نو، کیونکہ ساڈی نیو آنے والی ڈیلی بیسس تے ویڈیو تہاں تک جلد توں جلد پہنچے۔ سعودی عرب نے بہت ہی بڑی مشہور کمپنی نے ویزے لے کے آ چکے آں، الہادی ٹرانسپورٹ کمپنی۔ تے الہادی ٹرانسپورٹ کمپنی دے اندر سانوں ٹرالا ڈرائیور ورکر نی بہت زیادہ تعداد وچ ضرورت ہے۔ بہت ہی اچھی کمپنی ہے، بہت ہی بڑی کمپنی ہے، تنخواہاں چنگیاں نیں، ایہو جیہے موقعے بار بار نہیں آندے۔ ٹھیک ہے، بار بار تہانوں کہنے آں کہ ساڈے چینل کی سبسکرائب کر کے نو، ساڈی ویڈیو کو لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے جس ساڈے نال رابطہ کرنا ہووے، ویزے نی معلومات لینی ہووے، میرا واٹس ایپ نمبر، میرا پرسنل نمبر ہر ویڈیو چ لگا پیا وے، میرے چینل تے جا کے وزٹ کر سکنے ہو، میری ہر ویڈیو چ میرا نمبر لگا پیا۔ ٹھیک ہے، ساڈے نال رابطہ کر سکنے ہو، کسے وی کنٹری نا ویزا لینا ہووے، کسے وی کمپنی نا ویزا لینا ہووے، او ساڈے نال رابطہ کر سکنے ہو۔ انشاءاللہ ویزا اک نمبر ویلڈ ویزا، ٹھیک ہے، کمپنی نا ویزا دیاں گا انشاءاللہ، نارمل ڈیمانڈ، نارمل ریٹاں نا ویزا دیاں گا۔ ویزا ساڈا ویلڈ ہوندا۔ جے ویزے نی ہور معلومات نی گل کیتی جائے تے اس نے ویزے وچ تہاڈا میڈیکل تہاں نا اپنا، پروٹیکٹ ٹکٹ اساں دینا، ٹھیک ہے۔ پروسیسنگ ٹائم تکیا جائے تے پروسیسنگ ٹائم جیہڑا ہے 45 توں 60 دن ہونا ہے، ٹھیک ہے۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الہادی ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے آں۔ عمر نی گل کیتی جائے تے عمر 24 تا 45 سال ہے۔ ٹرالا ڈرائیور حضرات جتنے وی، جنہاں نے پاکستانی لائسنس بنے یا جنہاں نے لائسنس نہیں بنے، جنہاں لائسنس نہیں بنے، ٹرالا چلانا جاننے ہون، ٹھیک ہے۔ تے تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے، ٹھیک ہے۔ ویزا نی گل کیتی جائے، ویزا سمجھو کہ تہاں کی بالکل فری مل رہیا، بالکل نارمل ڈیمانڈ ہے، کوئی ویزا مہنگا نہیں ہے، بالکل نارمل ڈیمانڈ ہے۔ جتھے باہر ایجنٹ اتنے اتنے مہنگے ویزے دے رہے ہیں، اساں بالکل نارمل ریٹ which visa دے رہے ہیں۔ اساں نے ڈیلی بیسس نے پیکج توں تساں فائدہ چکیا کرو، ٹھیک ہے۔ ساڈے کمپنیاں نے ویزے ہوندے نیں، اک نمبر ویزے ہوندے نیں، ویلڈ ویزے ہوندے نیں، کوئی اس نے دھوکا نہیں، کوئی فراڈ نہیں ہوندا۔ جے ویزے نے پروسیسنگ ٹائم تکیا جائے تے 45 توں 60 دن نا پروسیسنگ ٹائم ہونا، اس نے اندر اندر تساں ویزا تہاڈا ویلڈ کرنا ہونا ہے، ٹھیک ہے۔ تے تہانوں بار بار کہنا کہ ساڈا چینل سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اساں ڈیلی بیسس تے تہاڈے واسطے سستے ویزے، کمپنیاں دے ویزے لے کے آنے آں، کیونکہ اساں ڈیلی بیسس تے ویڈیو آن والی تہاڈے تک جلد توں جلد پہنچے۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الخادم ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ، جس ٹریلر ڈرائیور ورکر نی بہت زیادہ تعداد دی ضرورت ہے۔ فریش لائسنس، جنہاں نا پاکستانی لائسنس بنیا ہو یا جنہاں نا لائسنس نہیں بنیا، جنہاں نا لائسنس پرانا ہے، ٹھیک ہے، جنہاں لائسنس نہیں بنیا، شرط انہاں واسطے ایہہ کہ اوہ ٹرالا چلانا جاننے ہون۔ تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے، ٹھیک ہے۔ اساں ڈیلی بیسس تساں واسطے سستے ویزے لے کے آنے، کمپنی نے ویزے لے کے آنے، ایہو جیہاں موقعیاں توں، ایہو جیہاں چیزاں توں فائدہ چکیا کرو، ٹھیک ہے۔ پر تساں فائدے نہیں چکنے، ٹھیک ہے۔ تساں باہر نے ایجنٹاں کول پیسے پھسا کے فیر سانوں کال کرنے، بھائی 4 مہینے ہو گئے پیسے پھسے، 6 مہینے ہو گئے پیسے۔ بھائی ساڈے کول پیسے نہیں پھسائے تساں، تساں جنہاں کول پیسے پھسائے انہاں نی گل کرو۔ اساں تہاں کی ٹائم دینے آں، اس ٹائم نے اندر اندر ساڈا کم ہونا ہے، اس ٹائم توں بعد ساڈا کم نہیں ہونا۔ اساں کمپنی نا ویزا کہنے تے کمپنی وچ ہی بھیجنے، کمپنی توں باہر نہیں بھیجنے۔ بار بار تہانوں کہنے کہ ساڈا چینل سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ اساں ڈیلی بیسس تے تساں واسطے ویڈیو لے کے آنے آں تے ساڈی نیو نیو ویڈیو آن والے تساں تک جلد توں جلد پہنچن۔ ٹھیک ہے، سعودی عرب نے بہت ہی مشہور کمپنی نے ویزے آ چکے ہیں، الخادم ٹرانسپورٹ کمپنی، جتھے سانوں ٹرالا ڈرائیور ورکر دی بہت زیادہ تعداد وچ ضرورت ہے۔ تے پاکستانی لائسنس جنہاں نے بنے ہون یا جنہاں نے پاکستانی لائسنس نہیں بنے، اوہ وی رابطہ کر سکنے۔ جنہاں نے پاکستانی لائسنس نہیں بنے، انہاں ٹرالا چلانا آونا ہووے۔ تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ منتھلی 3000 تا 4000 ریال ہے۔ ٹھیک ہے، ویزے نی گل کیتی جائے، ویزا بالکل نارمل ڈیمانڈ، باہر نے ایجنٹاں نی بالکل نارمل ڈیمانڈ ہے، سمجھو کہ ویزا تہانوں بالکل فری مل رہیا ہے۔ ٹھیک ہے، تے ساڈا پروسیسنگ ٹائم تکیا جائے تے 45 توں 60 دن دے اندر اندر اساں بندہ کمپنی نے بھیجنا ہونا وا۔ تے اس دے وچ میڈیکل تساں اپنا ہوسی، پروٹیکٹر تے ٹکٹ اساں تساں کی دینا وا، میڈیکل تساں اپنا خود کروانا وا۔ جتنے وی باہر جانے نے خواہشمند حضرات ہن یا ٹریلر ٹریول حضرات ہن، ٹھیک ہے، باہر جانا چاہنے، ڈرائیوری نے کم وچ جانا چاہنے، کمپنی دے اندر جانا چاہنے، اوہ ساڈے نال رابطہ کر سکنے۔ ساڈے نمبر ہر ویڈیو چ لگا پے، میرا پرسنل نمبر، میرا واٹس ایپ نمبر ہر ویڈیو چ لگا پے، ساڈے نال رابطہ کر سکنے۔ وی ہور کسے کنٹری نے ویزے دی معلومات لینی ہووے، اوہ وی میرے جان میرے نال رابطہ کر سکنے۔ انشاءاللہ پوری معلومات دیاں گے، کمپنی نے ویزے دیاں گے، کسے وی کنٹری جانا ہووے، ٹھیک ہے، کمپنی وچ جانا ہووے، انشاءاللہ ویلڈ ویزا، اک نمبر ویزا دیاں گا، نارمل ریٹاں ویزا دیاں گا۔ بالکل سمجھو کہ باہر نے ایجنٹاں توں ساڈا بالکل ویزا فری ہوندا وے، نارمل ریٹ ہوندے۔ جتنے وی ساڈے نیو فرینڈ آ رہے ہیں ساڈے چینل تے، ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈی ڈیلی بیسس تے نیو ویڈیو نے، ڈیلی بیسس تے سستے پیکج ویزے نے لے کے آنے، کیونکہ ڈیلی بیسس ساڈی نیو آنے ویڈیو تہاں تک جلد توں جلد پہنچے۔ ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الخادم ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے ہیں، جتھے سانوں ٹرالا ڈرائیور ورکر دی بہت زیادہ تعداد دی ضرورت ہے۔ پاکستانی جنہاں لائسنس بنیا ہووے، ٹھیک ہے، یا جنہاں نا پاکستانی لائسنس نہیں بنیا، ٹرالا چلانا جاننا ہے، اوہ وی رابطہ کر سکنے ہیں۔ تنخواہ دی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے۔ ویزا پروسیسنگ ٹائم تکیا جائے تے اوہ 45 دن توں 60 دن نا ہونا وے۔ ٹھیک ہے، اس نے چ میڈیکل تساں نا اپنا وے، ٹکٹ پروٹیکٹر اساں تساں کی دینا وے۔ ٹھیک ہے، 2 منتھ نے اندر اندر ساڈا ویزا ویلڈ کمپنی نا ہونا وے، اک نمبر ویزا ہونا ہے۔ ویزے نی ہور گل کیتی جائے، ویزا سمجھو کہ تہانوں بالکل فری ملے، بالکل نارمل ریٹاں ویزا ملے۔ ایہو جہے موقع بار بار نہیں آندے۔ ٹھیک ہے جی، ایہو جہے موقع توں فائدہ چکیا کرو۔ جتنے ٹرالا ٹریول حضرات ہن، جیہڑے باہر جانے خواہشمند ہن، ٹھیک ہے، اوہ میرے نال رابطہ کر سکنے ہو۔ ٹھیک ہے، ہور وی کسے کنٹری نے ویزے نی معلومات لینی ہووے، میرا نمبر ہر ویڈیو چ لگا پیا، میرا personal number, what's app number ہر ویڈیو چ لگا پیا۔ ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، اساں ڈیلی بیسس تے آنے ویڈیو تہاں تک جلد توں جلد پہنچے۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الخادم ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے ہیں جی۔ ٹرک ٹرالا ڈرائیور، ٹھیک ہے، جنہاں نا پاکستانی لائسنس بنے یا جنہاں نا لائسنس نہیں بنے، اوہ وی رابطہ کر سکنے۔ جنہاں لائسنس نہیں بنے، شرط انہاں واسطے ایہہ ہے کہ انہاں کی ٹرالا چلانا آونا ہووے۔ تنخواہ دی گل کیتی جائے تے تنخواہ 3000 تا 4000 ریال ہے منتھلی، ٹھیک ہے۔ اس دے وچ ویزا پروسیسنگ ٹائم تکیا جائے تے 45 دن توں 60 دن دے اندر اساں ویزا ویلڈ کرنا ہونا ہے، کمپنی دے اندر بندہ بھیجنا ہونا، ویزا ساڈا اک نمبر کمپنی دا ویزا ہونا ہے۔ اساں کمپنیاں دے ویزے لے کے آنے آں۔ ٹھیک ہے، سستے ویزے، نارمل ڈیمانڈ نے ویزے لے کے آونے آں۔ تے عمر نی گل کیتی جائے تے عمر 24 تا 45 سال ہے، ٹھیک ہے۔ ویزے نی گل کیتی جائے، ویزے وچ میڈیکل تساں نا اپنا ہوسی، پروٹیکٹر تے ٹکٹ اساں تہانوں دینا ہے، ٹھیک ہے جی۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی نے ویزے لے کے آنے، سستے ویزے لے کے آنے، ڈیلی بیسس تے اساں تہاں واسطے سستے توں سستے ویزے لے کے آنے آں۔ ٹھیک ہے، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، ساڈا چینل سبسکرائب کیتا کرو۔ ٹھیک ہے جی، اساں ڈیلی بیسس تے نیو ویڈیو آون والی ہے، تہاں تک جلد توں جلد پہنچے۔ اساں ڈیلی بیسس تے نویں پیکج لے کے آنے، نویاں کمپنیاں نے ویزے لے کے آنے آں۔ ٹھیک ہے جی، اج سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی نے ویزے لے کے آ چکے آں۔ سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الہادی ٹرانسپورٹ کمپنی نے ویزے آ چکے ہیں جی۔ جی، ٹرالا ڈرائیور سانوں چاہیدے نے، ورکر، ٹرالا ڈرائیور، جیہڑے ٹرالا چلانا جانے، جنہاں نا پاکستانی لائسنس بنے ہیں یا جنہاں نا لائسنس نہیں بنیا، ٹرالا چلانا آنا نے، اوہ وی رابطہ کر سکدے ہیں۔ تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 3000 تا 4000 ریال ہے۔ ویزا پروسیسنگ ٹائم تکیا جائے تے اوہ 45 تا 60 دن دے اندر ہونا ہے ویزا ساڈا۔ ویلڈ ہونا، کمپنی دا ہونا، اک نمبر ویزا ہونا ہے، ٹھیک ہے، اس نے کوئی دو نمبر، کوئی ہیرا پھیری نہیں ہونی۔ ہور وی کسے کنٹری نا ویزا لینا ہووے، کسے کنٹری وچ وزٹ ویزا ہووے، آزاد ویزا ہووے، کمپنی نے